Today topic of my discussion is about the valence-shell electron pair refulgent theory. This theory was presented by Newholm and Gillespie in 1957. This theory explained the shape of covalent molecule. It is based on the idea that the shape of molecule can be determined by the refulgence between electron pair around the central atom in a molecule. There are two types of electron pair around the central atom. It may be bond pair or lone pair. So the refulgence between these electrons can cause different geometric arrangement. Dear student, the next topic is among you come day. Mang baris kasi kau valence shell electron pair refulgence theory. The first kali wa Newholm and Gillespie pa 1957 ke. Tek shura. دا تیوری چې کوم دا موږ ته د یو کوالنت مالیکول شیپ چې کوم دی هغه موږ ته اکسپلین کوي. ٹھیک شو، د دې بیس چې کوم دی په دې خبره باندې دی چې د یو سنټرل اټم نه غیر چاپیره په ویلنس شیل کې الکترون چې کوم ریفلجن دی. ٹھیک شو، د دغه ریفلجن د وجې نه د یو مالیکول ډفرنټ شیپ پاسیبل دی. دغه الکترون چې کوم اراوند د سنټرل اټم موجود دی، دا به یا بانډ پیر وي یا به لون پیر وي. ټیک شو، نو دغه نمونګر دغه ریفلجن نمونګر د مالیکول شیپ څه کولی شو ډیټرماین کولی شو. ټیک ده کنه؟ سو د فرست پوینټ آف ویسپر تھیوری آر الکترون پیر ارینج دیم سیلوز اراوند د سنټرل اټم and the valence shell in such a way that there is maximum possible separation between them and have minimum refulgence. Dear student, kata sugar number 1 pani da de ch electrono joda ch kam da ga ba the central atom nazan da se cha fir kai da se bazan arrange kai cha ga ke fasila ch kam da ga maximum bi tik shura aur refulgence ch kam da ga se bi کم وی. ٹھیک شو، ځان به الکترون د سی سنټرل اټم نه غیر چاپیره کوي چې پاکې ډیسټنس چې کم دی هغه څه وي هغه د ما سره میکزیمم وي او ریفلجن چې کم دی څه وي مینیمم وي. ٹھیک شو، اول پوینټ به کلیئر وي. سیکنډ پوینټ یا فاسټولیټ چې کم دی، د لون فیر آف الکترون اکوفای مور سپیس دین د بانډ فیر بیکاز لون فیر آر انډر د انفلوئنس آف اونلی ون نیوکلیس. एट क्लियर फ्रॉम दिस पॉइंट लोन फेयर ऑक्युपाई मोर स्पेस यानी इलेक्ट्रॉन फेयर भी जोड़ा भी. ठीक शुरा था वही लोन फेयर दस कहीं मोर स्पेस ऑक्युपाई कर डेर ज्यादा जगह रही. ठीक शुरा बनस्बत द आगे इलेक्ट्रॉनों से आदमा सारा बाण फेयर भी दो मीन्स किसी भी शेयर भी नगे वजह दादा छ लोन फेयर अंडर द इन्फ्लुएंस ऑफ वन न्यूक्लियस भी और बाण फेयर अंडर द इन्फ्लुएंस ऑफ टू न्यूक्लियस भी. लोन फेयर ज्यादा जगह रहे और बाण फेयर कम जगह रहे. ठीक शुरा कहना third postulate of the whisper theory, the refulgent force between electron pair decrease in the following orders. Lone pair have greater refulgent than lone pair bond pair refulgent, which is greater than bond pair refulgent. In a total zyad pushing force chikam de dear student are chaf means kide the lone pair pamans kide chida bai bai dear zyad push kai tik shulam. دینا بعد به لون فیر بان فیر به راټولنا بل صحیح به دې پسې سیکنډ یا پوشنګ فورس په لون فیر بان فیر کې وي. بیا راټولنا کم پوشنګ فورس چې کوم دی په بان فیر کې موجود دی. ٹھیک شو، راټولنا زیات پوشنګ فورس په لون فیر کې دی، بیا ورپسې لون فیر بان فیر دی، بیا ورپسې بان فیر دی. ٹھیک دی کنه؟ فورتھ پاسچولیٹ ا ڈبل اینڈ ٹریپل بانڈ اکوفائی مور سپیس دین سنگل بانڈ ہاو ایور اٹ کین counted is a single unit. It can be clear from this point double or triple bond chikam da ga zyad ze girai. Tik shura banisbat the single bond humunga da double or triple bond is a single unit akhlu matlab da de ka tasugur zama sara structure chikam de shape chikam da ga munga the sigma bond na yani the single bond na determine ko. Tik shura double or triple bond chikam da ga munga sara لینتھ چکم دے شارٹ کئی او بانڈ سٹرینتھ کئی نو لہٰذا دا ڈبل او ٹرپل بانڈ منگی ایز اے سنگل بانڈ کنسیڈر کرو اکارڈنگ ٹو دا ویسپر تھیوری. ٹھیک شولا، فورتھ
فيب باستوليت چکم دغه دا دی د افیکټ اف بانډینګ الکترون ډیکریز ود انکریز الکترو نیگیټیویټی ان چې کوم اټمونه چې سنټرل اټم ته اټیچ وي ٹھیک شولا دغه الکترو نیگیټیویټی کله سیوا کیږي نو بانډینګ افیکټ پس کیږي کمیږي با ان مطلب دا دی چې دا کوم اټمونه سنټرل اټم ته اټیچ دغه زیات الکترو نیگیټیویټی وي نو هغه با الکترون د سنټرل اټم نه ځان ته زیات سکي اټریکټ کوي چې الکترون زیات اټریکټ کوي نو هلته کې به الکترون ډینسټی اراؤنډ د سنټرل اټم به کمیږي چې کله هلته الکترون ډینسټی کم شولا نو هلته کې به بانډینګ افیکټ شي کم بشي دغه شان ته کې کچرته الکترو نیگیټیویټی د اټم چې کوم اټیچ دی سنټرل اټم ته الکترو نیگیټیویټی کم وي نو بانډ الکترون ډینسټی به د سنټرل اټم ته څه وي هغه زیات وي نو چې کله الکترون ڈینسٹی د سنٹرل ایٹم نه گیر چا پیر سیوا وی نو بیا به الته کې بانډینګ افیکټ سی زیات به یا به زیات یو بل سکه فوش کوي با ٹھیک شولم 6 نمبر چې کوم دی د اوور ال جیومیټری اف ا مالیکول ڈیپینڈ افان د نمبر اف ویلنس الکترون اراوند د سنٹرل ایٹم اٹ مین دیٹ د اوور ال جیومیٹری اف ا مالیکول ڈیپینڈ افان د نمبر اف الکترون اٹ می بی بانڈ فیر اور لون فیر سو From the refulgion between these bond pair and lone pair, we can determine the shape of molecule. دا خبره کلیر ده چې دی یو مالیکول شیپ چې کوم دی په کوم خبره ډیفاین کوي دی هغه د یو سنټرل اټم نه ګیر چاپیره د الکترون په ریفلجن باندې کوي چې آیا دا زما سره بانډ فیر دی او که لون فیر دی ټیک شوله پوینټ به انشاءالله کلیر وي زه به ځم ناو آی ډسکس یو د اپلیکیشن آف ویسپر تھیوری Shape of molecule containing two electron pair. So now we discuss such a molecule in which the central atom have two pair of electrons. So the example of such a molecule is beryllium chloride BeCl2. This is the typical example which contain two pair of electron around the central atom Be beryllium. So first of all beryllium belong to second group. So group number shows its valence electron. Group number mang dasa show kai da mang ta de atom valence electron show kai ni belong beryllium belong to second group. So there are two valence electron. How much electron? Two valence electron in Be. So these electron will be arranged itself in such a way that there is maximum separation and minimum refulgence. That was on this way arrange kai the central atom na gir cha pair chbadi ke fasila se zyada bai aur refulgence basai aqaba kam wi. First of all kata so the structure of beryllium chloride draw kai no da zama sara بیریلیم شو دغه سره دوه الکترون د بزان دي سره ارنج کوي چې پاسيله پکې زیاته یو ریفلجنس وي کم سه کم وینو دا یو الکترون شو دا بل الکترون شو کم لیو سټراکچر ډرا کو د بیریلیم کلوراید دا د مسره کلورین الکترون کزه په خلاص ظاهر کم د اخر شیل کې سونه الکترون دي 7 الکترون دي ټیک شولا دا شند دا بل کلورین شو د کې هم 7 الکترون دي دا چې کله باندې جوړ کې د اکټر سشي کمپلیټ شي نه دا د مسره کم سټراکچر دی دا د مسره لیوس سټراکچر دی ٹھیک شولم کته سو ګورې زه د سټراکچر ډرا کوم چې د الکترون ځان څنګه ارنج کوي لینیر سټراکچر نو دا مسره دی بی ای سی ایل 2 نو دا شان دا سټراکچر سره دی لینیر دی دی فهمه چې باڼ انګل کته سو ګورې دا سونه دی دا 180 ډیګری دی ٹھیک شو دی سټراکچر ته ویل شي لینیر سټراکچر سو ورته ویل شي لینیئر سٹرکچر ٹھیک ده کنه دا به ځان دي ارنج کوي چې بده کې ډیسټنس زیات وي او ریفلجنس وي هغه کم سه کم وي ٹھیک شولم په دې کیس کې زموږ سره سټرکچر یا شیپ چې څه دی هغه لینیئر دی ښه لینیئر شیپ دی او که تاسو جیومیټری ته وګورئ نو جیومیټری هم زما سره سره لینیئر ده هم جیومیټری څه ده جیومیټری آلسو لینیئر ده و جیومیٹری او شیپ کې فرق دی ٹھیک شو انشاءالله دا به تاسو ډیسکس کوم ټایم پر ټایم باندې که تاسو د هایبریډایزیشن چې کول غواړئ چې واټ از د هایبریډایزیشن دیس مالیکول نو فرست اف آل هایبریډایزیشن د فار ا سیمپل رولز یا فارموله ده
अब रेडिएशन इज रिप्रेजेंट बाय जेड जेड इज इक्वल टू फार्मूला एक बटा दो ए नंबर ऑफ वैलेंस इलेक्ट्रॉन ऑफ द सेंट्रल एटम हाउ मच इलेक्ट्रॉन देयर आर टू इलेक्ट्रॉन प्लस द नंबर ऑफ मोनो वैलेंस एटम मोनो वैलेंस एटम अगर तुम ना चाहे आखिर शील के सो अगर वैलेंसी से भी वन वी नो द जमा सारा क्लोरीन शो दर्शन ब्रोमीन शो आयोडीन शो हाइड्रोजन शो जमा सारा मानो वैलेंस एटम दी नो द जमा सारा दो एटम ने दी ठीक शोरा कर दे सारा नेगेटिव चार्ज राजी ना बदे सारा सके जमा के बे दर्शन पर मॉलिक्यूल बने प्लस चार्ज आई बदे ना सके माइनस के बे नो जेड इज इक्वल टू 1 ओवर 2 ये हमारा शी 4 जेड इज इक्वल टू 2 इक्वल टू 2 2 नहीं 4 नो जेड इज इक्वल टू 4 चिकल सरा जेड जेड मतलब मा है बड़ा देशन शो कर जेड चिकल सरा 2 शी ये मतलब दे छे देखिए कम टाइप हाइब्रिडाइजेशन दे देखिए एस पी हाइब्रिडाइजेशन दे कम टाइप दे एस पी दे जिकल हाइब्रिडाइजेशन एस पी वी दे स्ट्रक्चर बस वी लीनियर बवी खान सब वी स्ट्रक्चर डियर स्टूडेंट स्ट्रक्चर बवी लीनियर ठीक छोड़ जरा तो सादा सिंपल सु उसूल नोर हम मख एकदम चेता सब क्लियर छै चिकल जमा सरम जेड वैल्यू चिकम दा आगा दा मसरा टू वी सही दा हाँ बड़ा देखने में कम टाइप वी या जेड वैल्यू जमा सरा थ्री वी नो कम टाइप बाय जेड वैल्यू फोर सिंपली जेड वैल्यू फाइव वी या शान जेड वैल्यू जमा सरा सी वी सिक्स वी ठीक शो इन कलस्ता सरा जेड टू बराबर हुई सा सब हाइब्रिडाइजेशन से वी दा बा एस पी वी सब वी एस पी वी हम चिकल जेड टू इन हाइब्रिडाइजेशन बाय एस पी और द स्ट्रक्चर बस वी लीनियर बाय ठीक शोला दायत की तास तो पटे स्ट्रोंग क्लियर जात पकार रहा शी ठीक दम कोशिश हो पे स्ट्रगल हो के बार बार द वीडियो पर तास तो बजे इंतर रही चिकल स्ता सरा जेड थ्री वी ने दे मतलब दे दा बस वी एस पी टू हाइब्रिडाइजेशन बाय द स्ट्रक्चर बस वी द स्ट्रक्चर बस जमा सरा वी ट्राइंगुलर सब भाई ट्राइंगुलर स्ट्रक्चर भाई सही दा शेप भाई दर्शन चिकल जेड फोर वी ने दब जमा सर एस पी थ्री हाइब्रिडाइजेशन यू द स्ट्रक्चर बस वी टेट्रा हेड्रल भाई सब भाई टेट्रा हेड्रल भाई ठीक है कहना डियर स्टूडेंट दर्शन ते की कथा सुगुर चिकल सर जेड पायो शो ना दे मतलब दे दब सर वी डी एस पी थ्री भाई सब भाई डी एस पी थ्री भाई ना चिकल डी एस पी थ्री वी दे स्ट्रक्चर भाई ट्राइगोनल बायफायरामिडल ठीक छो जो करे सासरा जेड फाइव वी हाइब्रिडाइजेशन बी डी एस पी थ्री और स्ट्रक्चर बी ट्राइगोनल बायफायरामिडल ताशन जो करे सासरा जेड सू वी ची वी दब विस्ता सरा डी टू एस पी थ्री टाइप टाइप ऑफ हाइब्रिडाइजेशन और स्ट्रक्चर बी ऑक्टा हेड्रल वही ठीक छोड़ा शॉर्टकट सिंपल ही जितना सो क्लियर वही इंशाल्लाह छ मख के जे इस मसाला बर था नहीं ठीक छो त बार बार और प्रैक्टिस पे होके जितना सो वही इंशाल्लाह डेयर स्ट्रक्चर से भी क्लियर भाई ठीक छोड़ा सिमिलरली शेप ऑफ मॉलिक्यूल कंटेनिंग थ्री इलेक्ट्रॉन फेयर सो द एग्जांपल ऑफ सच ऑफ मॉलिक्यूल व्हिच कंटेन थ्री इलेक्ट्रॉन फेयर इन इट्स वैलेंस शेल इज बोरॉन ट्राइफ्लोराइड दिस इज द टिपिकल एग्जांपल व्हिच कंटेन थ्री वैलेंस इलेक्ट्रॉन د هغه مالیکول چې د هغه په ویلن شیل کې درې الکترون فیر وي ټیک دم هغه مثال دی بوران ټرای فلوراید فرست اف ال بوران چې کوم دی بلانګ د کوم ګروپ سره کوي بی بلانګ ټو بوران بلانګ ټو ترډ ګروپ سوم ګروپ سره کوي د ترډ ګروپ سره تاسو ګورئ د په ویلن شیل کې سو الکترون دی हमारा सर थ्री वैलेंस इलेक्ट्रॉन दे आखिरी मदार में तीन इलेक्ट्रॉन है अब दिस अरेंज कर देखिए रिफल्जन चिकम दे अगर हमारा सारा कम से कम भी और डिस्टेंस भी अगर सेवा भी ठीक देखा नाम दे विस्पर मॉडल दे फरक अमंग ड्रॉ को दगे विस्पर मॉडल अमंग दस ड्रॉ को छि बोरान जमंग सर सेंट्रल एटम दे देना गिर छपेर सो एटमोना द एफ अटैच थी द क्लोरीन द्री एटमोना अटैच थी ठीक देखा ना अब जान दिसे अरेंज कर चुके देखिए डिस्टेंस से कम देगा सेवा भी और दे सारा सर रिफल्जन से भी कम भी ठीक दम ना टोटल जमा सारा बाउंड फेयर दी नहीं देते कम रिफल्जन दे दस सारे बाउंड फेयर रिफल्जन दे पर देखिए एंगल सोना दे दा 120 डिग्री दे 120 डिग्री दे दशन दा हम दे दा हम दे जमा सारा 120 डिग्री पर देखिए एंगल दे ठीक दम नो दे स्ट्रक्चर था
مونږ سویل شو دته ویل شي ټرایګونل پلینر سټرکچر ورته وي ٹھیک ده کنه ټرایګونل پلینر شیپ ورته ویل شي ٹھیک ده او په دې کې چې کتا سو ټوټل چې کم اټونه اټیش دي دما سره درې اټونه اټیش دي ته ویل شي باند فیر ریفر جن ورته ویل شي نو تاسو ګورئ زموږ سره په بوران کې لون پیر الکترون نشته نو لہذا په دې کیس کې زموږ سره شیپ او جیومیټری سره د سیم د ټیک دم زموږ سره شیپ کته سو غوري شیپ دا برابر دی د جیومیټری سره برابر دی د جیومیټری ټیک دا چې لون پیر الکترون وي نو بیا به جیومیټری شیپ کې ډیفرنس وي لہذا لون پیر الکترون پکې نشته نو ټوټل کته سو غوري ریفلجن باند پیر دی نو شیپ او جیومیټری سره ایکوال دا غسر ټرایګونل پلینر دا ٹھیک ده کنه که تاسو د هایبریډایزیشن وګورئ نو سیمپلی د هغې لپاره فارموله داسې ده چې زیډ از ایکول ټو ون اوور ټو الکترون په سنټرل اټم بوران کې څونه دي هغه تین دي مانوویلنټ اټم څونه دي هغه هم درې دي مانوویلنټ اټم هغه دی چې د هغه که تاسو وګورئ ویلنسي څه وي ون وي ټیک ده نو زیډ از ایکول ټو ون اوور ټو دینه به راشي سکس زیډ از ایکول ټو دا چې ډیوایډ دینه به راشي تین چې کله سره زیډ تھری شي دی مطلب دی په دې کوم ټایپ هایبریډایزیشن دی ایس پی थ्री टाइप और दागे स्ट्रक्चर का तस्वीर हो रही है शेप ऐसे ट्राइगोनल प्लेनर टाइम ठीक द कना सिमिलरली इन अदर एग्जांपल एस टेन एस क्लोराइड एस एन सी एल टू पदे एग्जांपल की किताब शुरू हो रही जमा सारा टोटल थ्री फेयर ऑफ इलेक्ट्रॉन दी यो बक इन द फॉर्म ऑफ लोन फेयर दे दो सीधी बॉन्ड फेयर दी नो फर्स्ट ऑफ ऑल किताब शुरू हो रही एस एन द बिलोंग कई द सोन ग्रुप सरम belong to fourth group ٹھیک ده دا سوم گروپ سره تعلق لري دا څنګه تاسو ګورئ په ویلنس شیل کې سوی الکترون دي فور ویلنس الکترون دي دا ان د فارم اف 3 پیر دي درې جوړو په شکل کې دي یو لون پیر دي دوه زما سره سي دي باند پیر دي ٹھیک ده نو دا بزاندې سي رنج کې چې بده کې ریفلجنس وی هغه که تاسو ګورئ کم سے کم وی او ډیسټنس وی هغه سیوا وی نو که تاسو د پر یو اس پر سټرکچر د پر ډرا کئ ویسپر ان ویلنسی الیکٹران فیر ریفلجن تھیوری مطابق دے سٹرکچر بسنگ بھی نو ایس ان زما سرا سنٹرل ایٹم دے یو پا دے کہ ان دا فارم آف لون فیر دے وہ ٹھیک شو اور دوسری ان دا فارم آف بانڈ فیر دی چار چار سر اٹیچ تھی دا کلورین سر اٹیچ تھی ٹھیک دا دغشان ڈبل کلورین شو ٹھیک دا نو اس کا تصور پہ دے کہ دو قسم ریفلجن دے یو زما سرا لون پیر باند پیر دے بل زما سرا باند پیر دے ٹھیک شو پے بار ایگزامپل ایگزامپل کی گتا سو ٹوٹل باند پیر ریفر جن دے دی وجہ نا دا اینگل بسے وی دا با لیس پئی اینگل بسے دا اینگل با لیس وی رسنا دا 120 نے زکہ چھ دی ریفر جن دا وجہ نا دا اینگل سکی گی کمی گی با ٹھیک شو دا اینگل بسے وی دا با لیس وی دا 120 ڈگری نہ ہاں دینہ بسے وی لیس پئی نو کر دے سٹرکچر تا سو او گورے نو لہذا زما سرا سٹرکچر دے ٹرائیگونل پلینر دے گونل فلینر ٹھیک ده کنه او که تاسو دا یې دما سره سره جیومیټری ده خان ټرایګونل پلینر دی سره جیومیټری ده خان ګونو مشمو نو دای سره جیومیټری ده خو په دې که تاسو شیپ وګورئ نو شیپ چونکې ډیفرنت دی سره د جیومیټری نه نو شیپ یې دې سره دی باقي دما سره لون پیر اف الکترون نه کاونټ کیږي په جیومیټری کې لون پیر اف الکترون سکیږي دا کاونټ کیږي زما سره لون پیر اف الکترون پکې نه کاونټ کیږي نو لہذا په دې کیس کې زما سره سری د فلو سری زما سره سی ال دی ٹھیک ده دا شان دبل سی ال دی نو کړه دې ری سټرکچر ته شیپ ته تاسو وګورئ ٹھیک شو نو شیپ د دې سره دی دا زما سره سیمپلی دا انګل متستوی دا 120 نشته دی دا لیس دی ٹھیک ده اوس په دې ځای کې شیپ سره زما سره دا سیمپلی که تاسو وګورئ دا زما سره وی شیپ دی سره زما سره وی شیپ دی ٹھیک ده یا زما سره انګولر شیپ دی سره انګولر شیپ دی ٹھیک ده کنه نو که تاسو وګورئ شیپ او جیومیټری کې فرق دی په جیومیټری کې لون پیر الکترون کوم کې خو په شیپ کې زما سره صرف باند پیر الکترون وی جیومیټری په کې زما سره لون پیر باند پیر دوه وی په شیپ کې زما سره باند پیر موجود وی دا غیر وزن ریفل جن دا وزن امنګا دا غیر شیپ ډیټرمن کوي شو خو هغه کې لون پیر نه کاونټ کیږي که تاسو ردی هایبریډایزیشن وګورئ نو د هایبریډایزیشن سره نو زیډ از ایکوال ټو 1 اوور 2 ویلنس الکترون په اس ان کې سونه دی 4 دی ٹھیک شو مانو ویلنٹ اٹم سو دی 2 دی نو زیڈ از ایکول ٹو 1 اوور 2 دی نمبر شی 4 اور 2 6 زیڈ از ایکول ٹو دا چې کټ شي نمبر شی 3
ठीक ده نو چې کله ستا سره زد 300 دی مطلب دی په دې کې اس پی 2 هایبریډایزیشن د چې دغه جیومټري سره د ټرایګون پلینر دا او شیپ سره د انګولر دی ٹھیک ده کنه سیمیلرلی وی ډیسکس د شیپ اف مالیکول کنټیننګ فور الکترون فیر سو د ټایپیکل ایگزامپل اف سچ اف مالیکول از میتین فارمولا اف میتین از سی اچ 4 هغه مالیکول چې دغه سره پور فیر اف الکترون وی دغه مثال دی د مثلا میتین مالیکول د سنټرل اټم په دې کې زموږ سره کوم یو د کاربن دی نو کاربن فرست اف ال کاربن بیلونګ ټو فورث ګروپ دا رسوم ګروپ سره تعلق لري دا لازم نه چې تاسو په دې باندې ځان پوه کړئ چې سنټرل اټم د کوم ګروپ سره تعلق لري ځکه چې ګروپ نمبر ماته څه خیم ویلنس الکترون خی نو که تاسو ګورئ په ویلنس شیل کې فور ویلنس الکترون دی ٹھیک ده ویلنس الکترون دی په اخیره شیل کې ٹھیک ده خم وس دا فور الکترون بزن دي سيرنج کي چوي دي ريفلجن چي کم دي اغا کم سي کم يو ڊسٽنس وي اغا سيوا وي نو وس پر ماڊل بار دي رفرم دي سو ڊراکو کتا شکر دي دما سرا سنٽرل اٽم شو ٹھیک دم دي نه گير شي پيرا کتا شکر سلور کاربن سلور هائيڊروجن اٽمون دي دا بزن دي سيرنج کي چي پدي کي ريفلجن چي کم دي اغا کم سي کم يو ڊسٽنس وي اغا سيوا وي ٹھیک ده کنا نو دي سٹرکچر تسويل شي کته سو په دې سټرکچر کې وګورئ دا ټوټل زما سره باند فیر ریفلجن دی باند فیر ریفلجن څه دی هغه کم سه کم یو په دې کې به ډیسټنس سیوا به او ریفلجن به سیوی کم سه کم به وي نو کته سو په دې کې وګورئ زما سره باند انګل څه دی دا باند انګل شو یا دا شو یا دا شو کم یو چې دینه والی دا انګل به زما سره سیوی 109.5 ډیګری به سیمیلر دا به هم زما سره 109.5 ډیګری دا ټول به سیوی ټیک دا کته سو په دې کې اسکی وګورئ د دې جیومټري څه ده دې جمعیت ته ویل شي ټیټراهیډرل جیومټری ده ٹھیک ده اوس په دې کې چې کتا سو ګور لون پیر اف الکترون نشته دا سنټرل اټم سره نو جیومټری او شیپ سره دا ایکول دي نو شیپ هم زما سره جیومټری هم ټیټراهیډرل ده او شیپ هم زما سره ټیټراهیډرل ده ٹھیک ده کنه زه امید لرم تاسو په دې فرق معنی کلیر شوی ځکه چې کیمستری وای نو په شیپ او په جیومټری کې چې کوم اسکن تاسو ته فرق معلوم وي ٹھیک ده اوس که تاسو ګورئ د دې هایبریډایزیشن څه دی نو هایبریډایزیشن موږ سیمپلی راو باسو زیډ از ایکول ټو 1 اوور 2 الکترون په سنټرل اټم کې سونه دی 4 دی ٹھیک شو مانو ویلنت اټم سونه دی هغه د ما سره هم 4 دی مانو ویلنت اټم هغه دی چې هغه تاسو ته بار بار دا چې دغه ویلنس یې سوي 1 نه کې هایدروجن د غشن د 7 ګروپ الیمنت دی کلورین پلورین برومین وغیرہ ٹھیک ده نو زیډ از ایکول ټو 1 اوور 2 دینه براشي 4 پلس 4 از ایکول ټو 8 نو زیډ از ایکول ټو دا چې کټ کې دینه براشي 4 نو چې کله ستا سره زیډ 4 شو دې مطلب دې په دې کوم ټایپ اف هایبریډایزیشن دی اس پی 3 دی او د سټرکچر څه دی هغه ټیټراهیډرل دی ٹھیک شو شیپ هم ټیټراهیډرل دی چونکه نن پیرا پیرا کان پکې نشتا کته سر دې ماډل ته وګورئ نو دا زما سره سنټرل اټم کاربن دی دا کاربن هایدروجن باندې ډبل کاربن هایدروجن باندې ډبل دی سیمیلرلی ډبل دی دی باندې انګل تا کم شي دی یو کاربن هایدروجن یا د شند ډبل کاربن هایدروجن فمنس کې ته ویل شي دا سونه دی زما سره 109.5 ډیګری دی سیمیلرلی دا هم دی د غشن هر یو انګل کته سو غره سو دی 109.5 دا زما سره سنټرل اټم شو دا باقی و سره اټیچ اټمز دی ٹھیک ده کنه سیمیلرلی وی ډیسکس د شیپ اف امونیم فرست اف ال In case of ammonia, nitrogen belong to fifth group. Nitrogen the sungus tal pari. N chikam de da belong kai the sungus sara the fifth group sara. Tik da lazim rajta suspadi bani fuye gai chiara the sungus tal pari da nitrogen belong to fifth group. Tik shom. No kata sugur da kovilan shil ki son elektron di. The group number ma ta sakhai valence electron khai. Dilte ki zama sara 5 valence electron di. Tik da. دا 5 ویلنس الکترون کته سو ګورې دا مثلا 4 فیر دی یعنی دا 15 ویلنس الکترون چې کوم دا مثلا د سلور جوړو په شکل کې دی ټیک ده نو دا سلور جوړو په شکل کې بده کې یو ان د فارم اف لون فیر دا ٹھیک شول او درې زم مثلا سدي باند فیر دی نو د وس پر د تیوري مطابق دا بزن دیسی ارنج کوي چې بده کې ریفلجن چې کوم دی هغه کم سه کم یو ډیسټنس وی سیوا وی ٹھیک ده نو کته سره د سټرکچر ته وګورې دا امونیم دا زما سره نایټروجن اټم دی سلور فیر دی نو دکی و د فارم اف لون فیر دم ٹھیک ده او درې سدي هغه باند فیر دی ٹھیک ده نو در لپاره وسپر ماډل دا سدي ٹھیک ده
تاسو وګورئ په دې کې دوه قسمه ریفلجن دی، یو دی لون فیر بانډ فیر او بل دی بانډ فیر بانډ فیر ریفلجن. دغه د وجه نه به دا انګل شی شي، دا به لیس شي د آیډیل انګل نه. آیډیل انګل زما سره کم یو دی، هغه 109.5 دی، ټیک ده. نو دې کې دې قسمه ریفلجن ته ویلی شي لون فیر بانډ فیر ریفلجن، او دې په منځ کې چې کوم دی تاسو ویلی شي بانډ فیر بانډ فیر ریفلجن، ټیک ده. اوس دا انګل چې کوم دی، دې په منځ کې دا سونه دی، دا 107.5 ڈگری دے، دا دا آئیڈیل انگل نہ سدے کم دے، دا شان ہم زمو سرا 107.5 انگل دا ہم دے، دا آئیڈیل انگل نہ سدے لیس دے. اس کا پدے کے اس کی تاسو دا دے دے سٹرکچر تا ہو گوری نو لون پیر وسرا کاؤنٹ شو بانڈ پیر دوان کاؤنٹ شو، نو پدے کے اس کی زمو سرا جیومیٹری سدا تاسو ہو گوری دا مسرا دے جیومیٹری چکم دا جیومیٹری اگا دا مسرا سدا ٹیٹرا ہیڈرل دا سدا زمو سرا جیومیٹری ٹیٹرا ہیڈرل دا، ٹھیک دے کنا. دیکھا چھ لون پیر بانڈ پیر دوانا پکے کاؤنٹ کی گئی، وہ کہتا سر دے مالیکیول دے میتھین شیف تو اگر ان پاکی زمان سر لون پیر نہ کاؤنٹ کی گئی، نو شیف بے زمان سر شی زمان سر سنٹرل ایٹم نائٹروجن دے، دا یو نائٹروجن ہائیڈروجن بانڈ ہے، سیمیلرلی دا بل دے دا زمان سر بل دے، ٹھیک دا. نو پر دے کے اس کی کہتا سر اگر دے زمان سر شیف سدہ ٹائپ دے، ٹھیک ده. دا ٹائپ شیف دی لون فیر ورسره نه کاؤنٹ کیږي، نو چې نه کاؤنٹ کیږي نو دې سټرکچر ته موږ څه ویلی شو، دې ته وایي ټرایګونل فایریمایډل. څه ورته ویلی شي؟ ټرایګونل فایریمایډل ورته ویلی شي، ښه، ٹھیک ده. نو په دې کې دا زما سره شیف دی، ټرایګون فایریمایډل څه دی؟ شیف دی، ٹھیک ده کنه. په دې کې لون فیر کاؤنٹ نه شو، په دې کیس کې لون فیر او بانډ فیر دواړه کاؤنٹ شو، نو جیومیټری څه ده؟ ٹیٹرا ہیڈرل ده، ٹھیک ده کنه. اوس که تاسو هایبریډایزیشن ته وګورئ نو زیڈ از ایکول ټو 1/2 ویلنس الکترون په نایټروجن کې سونه دي، 5 دي مانو ویلنت اټم سونه دي، 3 دي، ٹھیک شو. نو زیڈ از ایکول ټو 1/2 پایو 3 8 بشي، زیڈ از ایکول ټو دا د سره کټ شي مرا شي پاور، نو چې کله ستاسو سره زیډ 4 شي، مطلب دی په دې کې هایبریډایزیشن څه دی؟ اس پی 3 دی، او دغه جیومیټری چې کوم دغه ټیٹرا ہیڈرل ده، او شیپ یې سره ٹرایگونل فای ارامیډل دی، ٹھیک شو لګنا. امید درم تاسو به دې پښې وي. لیټس ډیسکس ان ادر ایگزامپل. ان دیس ایگزامپل وی ډیسکس د شیپ اف واټر مالیکول. واټ از د شیپ اف واټر مالیکول اکارډنګ ټو د ویسپر تھیوري؟ فرست اف ال کته سګورې سنټرل اټم زما سره په دې کې د اکسیجن، نو اکسیجن بیلانګ د څنګه سره کوي؟ اکسیجن بیلانګ ټو سکس گروپ، د څنګه گروپ سره کوي؟ اکسیجن د سکس گروپ سره. نو ویلنس الکترون یې سونه دي، ظاهر خبره چې گروپ سیکشن ویلنس الکترون سونه دي، سکس ویلنس الکترون دي، په دې کې سونه دي سکس ویلنس الکترون دي، ٹھیک ده کنه. دا ویلنس الکترون ان د فارم اف 4 فیلډ دي، د سلور جوړو په شکل کې. دا بس اندیسی اننج کوي چې په دې کې ریفلجن چې کوم دی هغه کم سے کم یو ڈسٹینس وی هغه سیوا وی، ٹھیک ده. پر سلور جوړو کې کتا شو ګره دوه ان د فارم اف لون فیلډ دی، او دوه زما سره سړي بانډ فیلډ دي. نو د دې لپاره ویسپر ماډل کتا شو ګره دا اکسیجن اټم شو سنټرل، دا زما سره یو لون فیر شو، دا زما سره بل لون فیر شو، ٹھیک ده کنه. او دې ته وګوره دا زما سره یو اکسیجن هایدروجن بانڈ شو، ڈبل آکسیجن ہائیڈروجن بانڈ شو، ٹھیک ہے کنا. نو دیکھے لون فیر اف کتا سو گرے دا یو لون فیر شو ڈبل شو، ٹھیک دا. اوس دیکھے کتا سو ریفل جن گرے نو پدے کے زما سرا سو قسم ریفل جن دے، دری قسم ریفل جن دے. یو گور لون فیر ریفل جن دے دوڑ ہمس کی دے، ٹھیک شو را. دے تو گرے دا لون فیر بانڈ فیر دے سیٹ ہم دے سیٹ ہم لون فیر بانڈ فیر ریفل جن دے، او دے طرف تک کتا سو گرے زما سرا سدے دا زما سرا بانڈ فیر بانڈ فیر ریفلجن دی اون کومنس کی دا زما سرا لون فیر بانڈ فیر ریفلجن دی، او دیتہ پتہ سو گرے زما سرا سدے لون فیر ریفلجن دی، ٹھیک دا. نو دیتہ وجن کتا سو گرے دا واٹر جیومیٹری چ کما دا دی جیومیٹری کم ٹائپ دا دا زما سرا ٹیٹرا ہیڈرل دا جیومیٹری سدا ٹیٹرا ہیڈرل زکہ چھ جیومیٹری ایرائز کی گی دا لون فیر بانڈ فیر دا دوون نا، ٹھیک دا. جیومیٹری سدا ٹیٹرا ہیڈرل دا مسرا جیومیٹری دا، ٹھیک ده کنا سٹوڈنٹس. او دا شانت کی کتا سو راشی یدی شیپ تو گورینو پ شیپ کی دا مسرا لون فیر چون کی نہ کاؤنٹ کیگی ٹوٹل بانڈ فیر وینو دا مسرا سنٹرل ایٹم اکسیجن شو، ٹھیک ده. دا شان دا یو اکسیجن ہائیڈروجن بانڈ شو، دا بل اکسیجن ہائیڈروجن بانڈ شو،
ठीक ده په دې کې انګل چې کم دی به ډېر زیات کم دی اډیل انګل نه ځکه چې دې کې لون فیر ریفل جن دی نه دا انګل بس وی لیس په دې لیس انګل سونه دی دا 104.5 ډیګری دی ٹھیک ده دې شیپ ته چې کم دی انګولر شیپ ورته وای سورته وای انګولر شیپ یا سیمپل کې تاسو ګورئ وی لایک دی زما سره څه دی وی شیپ یا ٹھیک ده وی په شانته کې دی ٹھیک ده وی شیپ ته هم کته سوګر یاده ما سره سده وی شیف ته دم ټیک دم دا ما سره سنټرل اکسیجن دی دا یو اکسیجن هایدروجن باندې دا بل دی نو دا سټرکچر سده دا وی لایک دی او دا انګل ڈیفرنس کې سونه دی 104.5 ډیګری دی ټیک دم کته سور دی جون هایبریډیشن تر شي دا کدا ډیر امپورټنټ دی هایبریډیزیشن کته سو ټیسټ نو ورکو یا مخ کې دی تاسو نو شو کې نه سیمپل تاسو طریقه شی کیلکولیټ کولای अगर मैं सर बराबर दे 1/2 सेंट्रल एटम कहता सुगर विलियन इलेक्ट्रॉन पे किसों ने दी 60 मोनोवेलेंट एटम सोने दी 2 दी ठीक दम नो जेड इज इक्वल टू 1/2 ये नंबर आशी 8 जेड इज इक्वल टू 4 जो कलर सर जेड 4 शी दे मतलब दे वाटर की कौन टाइप ऑफ हाइब्रिडाइजेशन दे sp3 दे और दागे कहता सुगर ज्योमेट्री चिकम दागा टेट्राहेड्रल लो शेप से दे वी शेप दे नो जो उम्मीद रहम ता सो पदी पुशी हुई ता सो मेहरबानी हो कई जमन चैनल लाइक कई सब्सक्राइब कई दमलगरो सरे शेयर कई जमन हम सब जरा यू शो ता सुनो रखी वीडियोस।